سوشل میڈیا تے اے نوجوان نہ ساڑھے نوجوان طبقے نو سبق پڑھایا جائے. جب بات ایگو پہ آ جاتی ہے نا پھر ہم کسی کو نہیں چھوڑتے. لاکھ دل لعنت ہی نہ مراد. ایسا ڈی نوجوان نسل نو تباہ کیتا گیا ہے سبق پڑھا کے. وہ تو ہے کی بلا ہے ایگو لائیے تو اپنے آپ نو شے کی سمجھنا ہے. تنو پتہ نہیں تیری نت رب سونے دے ہاتھ چے وہ جس ویلے کھچ لوے تو متھے پر نہ ڈگ پنے. وہ بول دے نہیں یہ اچھا جس ویلے گل آوے ذات دی تے پھر انگولے پھر کہیں گے میری ایگو ہٹ ہو گئی ہے میں نہیں چھٹاں گا میں نہیں معاف کراں گا تے گل آ جاوے دین ایمان دی. گل آ جاوے دین ایمان کہندے نے چلو یار خیر مولوی صاحب رہن دیو یار میں چھڈو پراں تساں ایویں فتنہ بنا لیا. دین دی گل آوے تے تو کہنا فتنہ بنا لیا اور جدو تیری ذات دی گل آوے تے پھر تو کہنا میری ایگو ہٹ ہو گئی ہے. اے دا مطلب ہے تو اپنے دین ایمان نالوں اپنی مستی نو قیمتی سمجھیا ہو جائے. الحمدللہ الحمدللہ رب العالمین والذی جعلنا من المسلمین وهدانا إلى الصراط المستقيم والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه الذين قاموا بإشاعة الدين المتين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد كان لكم في رسول الله أسوة حسنة لمن كان يرجو الله واليوم الآخر وذكر الله كثيرا آمنت بالله صدق الله مولانا العظيم صدق وبلغنا رسوله النبي الكريم الأمين ذوقنا الملك پڑھو الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله
بلند آواز نال مل کے پڑھو الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا خاتم النبیین۔ دوستان گرامی السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ خالق کائنات جل وعلا دی حمد و ثنا اور حبیب خدا صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ شریف دے اندر درود شریف دا نظرانہ پیش کرنے تو بعد دعا ہے مولا تعالی نفس و شیطان انسان دے ہر شر ہر فتنے تو اپنی رحمت دی دائمی پناہ نجات عطا فرماوے، معصیت نافرمانی تو محفوظ فرماوے، تادم آخر راہ اعتدال دے اتے ساڑے قدمانوں ثابت رکھے، مضبوطی عطا فرما۔ اج دا ایک ساڑا روحانی عظیم الشان سالانہ جلسہ شریف بسلسلہ میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم انعقاد پذیر، جس دے بانی محمد اکرم صاحب، ڈاکٹر محمد رفیق صاحب، محمد شاہد خان صاحب اور دیگر انہاں دے معاونین نے رل مل کے اس جلسے دا اہتمام فرمایا۔ مولا تعالی اس محفل شریف نو اپنی بارگاہ قبول فرما کے بانیان دی دنیا آخرت سونی فرماوے۔ تو سن جتنے دوست تشریف لے آیا ہو، مولا تعالی سب دی حاضری قبول فرما کے ہر مومن مسلمان دے نیک دلی جائز مقاصد ارادیاں نو پورا فرماوے۔ اے سامنے جڑے بیلی کھلوتے نے نا، تہاڈی بڑی مہربانی اتھے پنڈال چا کے بہ جاؤ، جتھے باقی بیلی بیٹھے نے نا تسی بھی اتھے تھلے بیلیاں دے نال بہ جاؤ۔ کوئی بندہ مینوں کھڑا نظر نہ آوے، بندیاں دے اٹھن نال پھرن ٹرن نال کھڑے ہون نال ساری عوام دا رجحان اصل گل والوں ہٹ جاندا ہے تے لوگاں والے پاسے لگ جاندا ہے۔ تسی مہربانی کرنی ہے کوئی بندہ کھڑا نہ نظر آوے تو مہربانی کر کے پنڈال دے اندر بیٹھ جاؤ۔ محفل شریف دے آداب بھی یہ ہوئی نہیں،
دنیا دے آداب سانو سارے آؤندے نے، لیکن دینی محافل اور دینی جلسے جلوس دے آداب سانو نہیں آؤندے، اس واسطے کہ ساڈے دلاں دے اندر دنیا دی محبت ساڈے دل دماغ تے غالب آ گئی ہے، تے دین پاک نال ساڈے دلاں چ محبت رہی کوئی نہیں۔ دوستان گرامی، میں تھوڑا زیادہ وقت نہیں لواں گا، کوشش کراں گا تھوڑے وقت دے اندر گل پوری سمجھا جائے۔ موضوع دے بارے میں حکم ہویا سی، فرمائش ہوئی سی کہ موضوع جڑا ہے وہ اخلاق مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دے حوالے نال ہونا چاہیے۔ میں اپنے دوستان دے حکم اور فرمائش دے مطابق اخلاق مصطفیٰ، سیرت مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دے حوالے نال ہی جناب دے سامنے گفتگو کروں گا۔ مولا تعالی مینوں حق سچ بیان دی توفیق عطا فرماوے اور تھانوں حق سچ سنن دی اور سن کے عمل دی توفیق عطا فرماوے۔ دوستان گرامی، انسانیت، میرے لفظوں پہ غور کرے، انسانیت، آدمیت، دونوں جہاناں دی کامیابی دی ضمانت میرے پاک نبی سرور دا اسوہ حسنہ ہے۔ انسانیت بھی آپ دی سیرت چو لبدی، آدمیت بھی آپ دی سیرت چو لبدی، اور دونوں جہاناں دی کامیابی اور کامرانی دی ضمانت بھی آپ دے اسوہ حسنہ اور آپ دے اخلاق دے وچوں لبدی۔ بحث تے بڑی طویل ہے، لیکن میں مختصر کر کے سمجھاواں گا۔ ایک بہت بڑی ونڈ ہے کہ اگر بندہ اپنے آپنوں، اپنے اعمال کردار نو، عادات و اطوار نو، اپنے خصائل عادات نو اپنے پاک محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم دی سیرت اور کردار دے مطابق بنا لوے، وہ بندہ، اس بندے دے اندر انسانیت بھی آ جاندی ہے، آدمیت بھی آ جاندی ہے، اور کامیاب یہ ہو جیا ہوتا ہے کہ او دا مقام اللہ دے فرشتیاں تو بھی اعلیٰ بن جاندہ ہوندہ انسان ہے۔ لیکن جدوں اپنے اعمال، عادات، اطوار، خصائل، اپنا اٹھنا، بیٹھنا، بولنا، کھانا، پینا، طریقہ کار، تعلیم،
جدو یہ ساریاں چیزاں حبیب خدا صلی اللہ علیہ وآلہ وسلم دے حکم قول اور عمل دے مطابق اختیار کر لوے تے اس بندے دا مقام فرشتیاں تو بھی ود جاندا ہے. کیوں؟ اس واسطے کہ خالق کائنات جل وعلا نے اپنے پاک محبوب نو اخلاق دا ایسا منبع بنایا ہے، ایسا مخزن بنایا ہے کہ تمام خوبیاں، تمام اچھی صفات، عادات مولا تعالی نے اپنے پاک محبوب دے اندر جمع فرما دی. تا کر کے آپ دی زندگی مبارک، آپ دا ہر قول، ہر فعل قابل پیروی ہے، قابل اطاعت ہے. یعنی ساڈا یہ حق بنتا ہے کہ اساں آپ دے ہر حکم، قول، فعل اور آپ دی زندگی مبارک، آپ دے اخلاق، آپ دیاں گلاں، آپ دے بنائے اور اپنائے ہوئے اور اللہ سونے دے ولوں لے آئے ہوئے احکام دے مطابق سانو زندگی بسر کرنی چاہیے. سبحان اللہ. بے شک جیڑے بندے نو یہ دولت لب جاوے او دا مقام فرشتیاں تو بھی اعلیٰ ہو جاندہ ہے، اور جیڑا بندہ ان دولتاں تو محروم ہو جاوے بے شک او بندہ صفحے انسانی چو بھی نکل جاندہ ہے. او بندہ آدمیت دی صفحے چو بھی نکل جاندہ ہے. بس ویکھن نو محض انسان ہوندا لیکن اندر دا پورا شیطان ہوندا. بے شک بے شک. سبحان اللہ. جانور بن جاندہ، جانوراں تو بدتر بن جاندہ. مولا روم فرماؤندے نے فرمایا اساں کئی ابلیس شیطان انساناں دی شکل وچ ویکھے نے. اللہ کئی اے بھائی جی جیڑے سلوک نال تسی بیٹھے جے نا، یہ سلوک ٹھیک نہیں ہوندا. توجہ نہیں فرمائی. سبحان اللہ. مہربانی کرو اونج نہ کرو کہ مینوں لگے میں مٹی دیاں ٹھیریاں دے سامنے بیٹھا، انہاں دے وچ روح جان کوئی نہیں. ذرا اپنے جاگن دا تے زندہ ہون دا ثبوت دیندے رہو، بول دے رہو تاکہ مینوں پتہ لگدا رہے بھئی تسی جاگ دے بھی بیٹھے ہو تے جیندے بھی بیٹھے ہو. جا کے بولو سبحان اللہ. یا رسول اللہ. نعرہ تکبیر. بول میرے ویر نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ غوثیہ. دم میرا لال پاک بہاول شیر، دم میرا لال پاک بہاول شیر قلندر پیر و مرشد حضور قبلہ خواجہ شفیع محمد چشتی صاحب، امام الغیرت حضور قبلہ سلطان العلماء، علماء اہل سنت، فخر امت محمدیہ حضور قبلہ مفتی فضل احمد چشتی صاحب. سبحان اللہ. اب پچھلے بھی بول پو یار، تسی چوپ دا روزہ رکھیا ہے جے تسی بھی بول پو ذوق نہ لاکھو سبحان اللہ. سبحان اللہ. بھائی پتہ جی محفلاں دا مقصد کی ہوندا ہے؟ ساڈی قوم نے کوئی رکھیا ہے
تنن والا کھان پین تے بس ہوئی دینی محافل دا مقصد ہوندا ہے اصلاح بے شک بے شک کہ بندہ دینی محفل دے اندر جاوے نا تے اصلاح لے کے آوے اصلاح علی دولت حاصل کر کے آوے کوئی چند گلاں ایسیاں اپنے پلے بن لیا وے کہ جنہاں دے اندر بندے دی دنیا آخرت دی بہتری ہو بے شک بے شک اصل مقصد ہی دینی محافل دا یہ ہوئی ہوتا ہے بے شک جے بندہ دینی محفل جاوے تو جے میں خالی گیا سی میں خالی آ جاوے تو پھر وہ جانا نہ جانا برابر ہویا تو دین پاک دی محفل بندہ جاوے تو مزہ تائیں کچھ لے کے آوے کچھ حاصل کر کے آوے کچھ سکھ کے آوے وہ حاصل کیویں ہونا ہے وہ سکھنا کیویں ہے کہ بندہ توجہ دنال اللہ اور اس دے رسول دی گل سنے سبحان اللہ مولویاں تو ساڈی قوم میں متنفر ہوئی پئی ہے نا ساڈی قوم دا وس چلے نا مولویاں نو زمین تے پیر نہ رکھن دین ایڈے سڑے پیر ہاں جی اس ویر اور نفرت دا سبب کی ہے اس ویر اور نفرت دا سبب اللہ رسول دے دین نال دشمنی اور نفرت بے شک بے شک اگرچہ میری کوئی حیثیت نہیں اور میں تھانوں اپنی حیثیت اہمیت بیان کرنا بھی نہیں چاہتا یہ حقیقت ہے کہ میری کوئی اہمیت حیثیت نہیں لیکن اللہ رسول دے حکم دی اللہ جل شانہ دے احکام دین اسلام قرآن حدیث رسول اللہ دے فرمان دی بہت قدر و قیمت ہے ایڈی زیادہ قدر و قیمت ہے کہ اساں جان دے نہیں اساں سمجھ نہیں سکتے بے شک سبحان اللہ اور المیہ اے وے کہ آکھن واسطے تے اسی مسلمان بن بیٹھے دعویٰ تے اسی اسلام دا کر بیٹھے کلمہ بھی پڑھ بیٹھے لیکن ساڈے کولوں نہ مسلمانہ لا کردار ہے نہ ساڈے اعمال نے بے شک بے شک نہ ساڈے وچ انسانیت رہی نہ آدمیت رہی بے شک کیوں نہیں رہی اس تباہی اور بربادی دا سبب کی ہے کہ اساں دین تو دور ہو گئے دین تو دور ہوئے ہیں تو پھر دین والے لوگاں تو دور ہو گئے جدو اسلام اور اہل اسلام تو بندہ دور ہوندہ ہے نا پھر ایویں ذلیل و رسوا ہوندہ ہے جی میں ساڑی قوم ہو رہی ہے قسم خدا دیا نا جیڈے وڈے مرضی جیڈے وڈے ادارے چٹور جا تینو دین تو باہر جا کے انسانیت نہیں لبنی تینو بندیاں علا طریقہ کار انسانیت آدمیت تینو اللہ دے قرآن رسول اللہ دے فرمان تو ہٹ کے کسے پاسوں نہیں لبے گی بے شک بے شک اور یہ واضح دلیل ہے اساں جدو دے قرآن حدیث تو دور ہوئے ہیں ویکھن دے انسان اندر دے پورے ڈنگر بن گئے ہیں بے شک بے شک توجہ نہیں یہ فرمائی سبحان اللہ ساڑھے لبادے تے ساڑھیاں شکلاں تے دعوے تے ساڑھے مسلماناں لے جھوٹ بھی ساڑھے اندر فراڈ بھی ساڑھے اندر دھوکا بھی ساڑھے اندر
غلط بیانی بھی ساڈے اندر، شراباں کباباں بھی ساڈے اندر، چوریاں ڈکیتیاں بھی ساڈے اندر، زنا بھی ساڈے اندر، بغیرتیاں بے حیائیاں بھی ساڈے اندر، کنجر پونے بھی ساڈے اندر۔ کیڑا کام رہ گیا بغارتاں والا جڑا اسی چھڈ دتا ہے؟ خدا دیا بندیا، کیا مسلمان دا کردار ایویں ہی ہوندا جویں ساڈا ہے؟ مسلمانی صرف کیا کسی قوم دا یا قبیلے دا نام ہے؟ او بھائی مسلمانی قوم قبیلے دا نام نہیں ہے، مسلمانی کردار دا نام ہے۔ اور وہ کس کردار دا نام ہے؟ وہ اس کردار دا نام ہے جڑا حبیب خدا نے اپنی امت نو پیش فرمایا ہے۔ سبحان اللہ۔ نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ رسالت، سیدی مرشدی، سیدی مرشدی، سیدی مرشدی۔ سبحان اللہ۔ موقع آ گیا ہے، موقع دی مناسبت نال میں شعر پڑھ دینا۔ انتہائی قابل غور گل کیتی ہے شاعر نے، ساڈے حالات دی منظر کشی کیتی ہے۔ شاعر کہندا مار کئی دم رہ گئے، کیڑے مکوڑے رہ گئے۔ کیا بات، سبحان اللہ، سبحان اللہ۔ یہ کسی آمن والی قوم نے نہیں کہہ رہا، سانو کہہ رہا۔ آہو مار کئی دم رہ گئے، کیڑے مکوڑے رہ گئے، مار کئی دم رہ گئے، کیڑے مکوڑے رہ گئے، صورتیں تو ہے بہت انسان تھوڑے رہ گئے۔ مولا روم فرماؤندے نے فرمایا اساں بہت انسان ایسے ویکھے نے جڑے اندر دے شیطان ہوندے نے، ویکھن نو انسان ہوندے نے، اندر دے شیطان ہوندے نے، اندر دے پکے بے ایمان ہوندے نے۔ کی مطلب؟ آپ سبق دینا چاہتے ہیں خالی شکل دا نام مسلمانی نہیں، خالی دعوے دا نام مسلمانی نہیں، خالی کلمے والے دعوے دا تے کلمے والے نعرے دا نام مسلمانی نہیں۔ فرمایا ایہو جے اساں ہزاراں ویکھے لے جڑے ویکھن دے تے انسان ہوندے نے لیکن اندر دے شیطان ہوندے نے، ڈنگر ہوندے نے، جانور ہوندے نے۔ کی مطلب ہے؟ شکل انساناں والی ہوندی ہے لیکن عادتاں ڈنگراں تے جانوراں والیاں ہوندیاں نے، کردار جانوراں والا ہوندا ہے، کردار جنگلاں دے جانوراں والا ہوندا ہے۔ قربان جاواں آپ فرما رہے نے، فرمایا او بندہ بندہ نہیں جدا کردار جانوراں والا ہوئے، حیواناں والا ہوئے، جدے اندر ظلم و بربریت، بے غیرتی، بے حیائی، بے شرمی کوٹ کوٹ کے بھری ہوئی ہوئے۔ اے ہو جے بندے نو بندہ نہ سمجھی، اے بندہ نہیں، اے خالی ویکھن دا بندہ ہے، اندر دا ڈنگر حیوان شیطان ہے۔ بندہ ہوئے، بندہ ہوئے جڑا ویکھن نو بھی بندہ ہوئے، او دا کردار، اعمال، عادات، اطوار بھی اللہ دے رسولاں والیاں ہون۔ سبحان اللہ، بے شک۔ نعرہ تکبیر، نبیاں والیاں عادتاں، نبیاں والیاں عادتاں، رسولاں والیاں عادتاں۔ اے ہو جیا بندہ بندہ ہوندا ہی جڑا ویکھن نو ہی بندہ ہوئے، بھاویں کپڑے پھٹے پرانے ہون، حالت خستہ ہوئے، بھاویں او دے کپڑے میلے کچیلے ہون، لیکن او دا کردار نبیوں رسولاں والا ہوئے، سمجھی اصل انسان تے بندہ اے ہوئی ہے۔ کیوں؟ اس واسطے کہ بندہ
آدمی ہونا انسان ہونا مومن ہونا مسلمان ہونا نہ کسے قبیلے دا نہ ہے نہ کسے قوم دا نہ ہے نہ کسے علاقے دا نہ ہے نہ کسے برادری دا نہ ہے مومن مسلمان اے سراپا کردار تے عادات و اطوار دا نہ جے بندہ ٹر پوے نبیاں رسولاں لے راستے اتے جے بندہ ٹر پوے حبیب خدا دے پیچھے عادتاں اپنا لوے سونیاں چنگیاں عادتاں اپنا لوے اللہ دے رسول والیاں او سونیاں عادتاں اپنے اندر لے آوے شیطانی تے حیواناں والیاں عادتاں کڈ چھڑے صدقے جاواں قسم خدا دی کر کے آنا ایہو جے بندیاں دے اتے اللہ دے فرشتے بھی فخر فرماؤں دے مولا بھی فخر فرماؤں دے ویکھو فرشتے ہو ویکھو فرشتے ہو آ میرے خاص بندے جے آ میرے خاص بندے جے آ میرے مقرب بندے جے او بندے کے ہو جائے ہوندے نے او صدیق اکبر ورگے فاروق اعظم ورگے عثمان غنی مولا علی ورگے حسنین کریمین سیدنا معاویہ پاک ورگے اے ہو جائے لوگ انہاں دے اوتے اللہ سونے نے فرشتیاں دے سامنے فخر فرمایا اے فرشتیو ویکھو ہے انسان لے لیکن مقام و مرتبہ دے وچ تھوڑے تو بھی اتاں چڑے کھڑے نعرہ تکبیر انہاں دا مقام مرتبہ کیڑی شے نے بلند کیتا انہاں نو دنیا کائنات تا قیامت سلام کر دی رہے گی کیڑی شے دی بدولت انہاں کولو کیڑی ایسی دولت سی جی دی وجہ نال اج بھی انہاں دا نام عزت نال عظمت نال پکاریا جاندا ہے تے رہندی دنیا تک انہاں دا نام عزت نال ہی پکاریا جاوے گا خدا دیا بندیا نہ انہاں کولو سونا سی نہ چاندی سی نہ دولت سی نہ دنیا دا ساز و سامان سی کوئی شے نہیں سی لیکن اللہ نے نبیاں رسولہ والا کردار ضرور سی اے ہوئی کردار تے عادتاں تے اتوار تے طور طریقے بندے دے مقام نو فرشتیاں تو ہی آلہ بنا چھڑ دے لے لیکن افسوس دی گل ہے آج اساں میلاداں بھی کر رہے ہیں لنگر خیرات زکاتاں بھی کر رہے ہیں صدقات بھی کر رہے ہیں تھاں تھاں تے محفل پئی ہوندی ہے لیکن صدقے جاواں دن بدن قوم زوال والے پاسے پئی جاندی ہے بندے دے پتراں ورگا بندے دے پتراں والا کوئی ایک عمل نہیں نظر آؤندا کہن نو مسلمان نے کرتوت کافراں تو ہی پھیڑے ہوئے کھڑے نے کہن نو مسلمان نے لگے کافراں دے پیچھے کھڑے نے پڑھدے کلمہ نے پڑھدے کلمہ نے تعلیم تہذیب کافراں یہودیاں والی رکھ دے نے خدا دے بندیا تا کر کے دن بدن تباہی بربادی تے تنزلی دا شکار ہو رہے نے اتو عذاب ہے جڑے ساڈے مقتدا تے پیشوا بنے کھڑے نے جڑے اپنے آپ نو رہبر تے پیشوا سمجھ دے نے حالانکہ وہ پیشوا بنن دے لائق کوئی مقتدا بنن دے لائق نہیں اپنے آپ نو مقتدا تے پیشوا سمجھ دے نے انہاں نے ساڈی قوم نو فکر یہ ہو دتی ہے کھادی جا پیتی جا بخالی نعرے سنائی جا خالی محفلہ منائی جا لیکن بندے دے پتراں والا کام نہ کریں رسولاں تے نبیاں والا راستہ اختیار نہ کریں تینوں کسے نہیں پوچھنا جنت تیری پکی ہے او میں آکھیا مت مری سی جنت بھیڑے کمالیاں واسطے رب نے نہیں بنائی جنت برائیاں کرن والے واسطے رب نے نہیں بنائی رب سونے نے جنت اونا نہیں بنائی ہے جڑے لوگوں نے راستہ یا محمد کریم علا لے آوے یا محمد پاک دے یارہ علا لے آئے سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ غوثیہ
سیدی مرشدی یا نبی سیدی مرشدی سیدی مرشدی سیدی مرشدی دم میرا لال پاک بہاول شیر قلندر امام الغیرت فخر امت محمدیہ حضور قبلہ مفتی فضل احمد چشتی صاحب رحمت اللہ سبحان اللہ اے بندہ جانور تے ڈنگر تے شیطان اندر دا کدو بن دئی اللہ دا قرآن سنا ارشاد ربانی فرمایا لہم قلوب لا یفقہون بها ولہم اعین لا یبصرون بها ولہم آذان لا يسمعون بها اولئک کالانعام بل هم اضل جانور تے ڈنگر شیطان اندر دا شیطان ڈنگر حیوان بنن دا اے وڈا سبب اللہ نے قرآن نے بیان فرمایا ہے اس تو پہلا ایک ہور آیت سن تینوں تاکہ گل پوری سمجھ آ جاوے رب کائنات نے جدو بندیاں نو بنایا انساناں تے جناں نو بنایا ارشاد فرمایا وما خلقت الجن والانس الا مولا نے فرمایا اسا بندیاں نو اسا انساناں نو تے جناں نو کیوں بنایا اپنی بندگی واسطے بنایا اپنی عبادت واسطے بنایا عبادت کی ہے عربی لغات کے مطابق عبادت عبد تو ماخوذ کیتا گیا ہے عبد کی ہے غلامی بندگی پرستش جھک جانا من لینا تسلیم کر لینا گردن جھکا دینا اپنی مرضی چھڑ دینا یہ عبادت ہے رب کائنات نے فرمایا تینوں میں بنایا میں اس وقت صرف انساناں دی گل کراں گا جنہاں دی گل کریے تے گل لمبی ہو جائے گی انساناں دی گل ہی سن لے خدا دیا بندیا مولا نے فرمایا انسان تینوں بنایا کیوں بنایا اس واسطے بنایا جدو حکم میرا آوے میرے محبوب دا آوے تو جھک جاوے گردن جھکا لوے اپنی جان پیش کر دے اپنا مال پیش کر دے اپنی قربانی دے دے لیکن میرے حکم نو کڈ نہ کری میرے رسول دے حکم نو کڈ نہ کری پھر واضح طور تے اعلان فرمایا وما آتاكم الرسول فخذوه وما نهاكم عنه فانتهوا واتقوا الله إن الله شديد العقاب میرا رسول جڑی شے دے او لے لوے آجے جڑی شے بھی دیون لے لوے آجے او تعلیم ہووے ادھر توجہ رکھیا جی او تعلیم ہووے او تہذیب ہووے او عادت ہووے او لباس ہووے او طریقہ کار ہووے او اٹھن بیٹھن ہووے او گلاں باتاں کرنا ہووے او پاکی پلیتی دا معاملہ ہووے جڑی شے بھی میرا رسول دے او لے لوے آجے تے جڑی شے تو منع فرماون رک جایا جے اللہ تو ڈریا جے مولا نے وعدے اعلان فرما چھڈیا ادھر فرمایا تینوں بنایا بندگی واسطے بندگی کیے من لینا جھک جانا گل نو قبول کر لینا تینوں تا بنایا پھر اعلان فرمایا بندیا تینوں بنایا اپنی عبادت لئی اپنے رسول دی اطاعت لئی جے تو کامیاب ہونا چاہنا ہے جے بندہ بننا چاہنا ہے جے
آدمی رہنا چاہنا ہے پھر راستہ ایک ہی ہے، سارے راہ چھڈ دے محمد کریم والے راستے پہ آ۔ سبحان اللہ، کیا بات، سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ۔ گل سمجھ آئی جے کوئی نہ رب دے نال بولنا رہے میں نہیں، ایڈا سستا سودا نہیں ہوندا دین پاک، دین رسول دی شان ہے، انہوں مجبور ہو کے نہ سنیا کر، انہوں مسرور ہو کے سنیا کر، لیکن کتھے مسرور ہو کے سنے کو اندر روشنی ہوئے تو انہوں سرور آوے، توجہ لیں یہ فرمائی، اندر دیتے ڈنگر بنے کھڑے ہیں، اندر دیتے شیطان بنے کھڑے ہیں، کلمے نو محض زبان دی حد تک رکھیا ہو جائے، کلمے نو محض زبان دی حد تک رکھیا ہو جائے، نہ عمل نہ کردار نہ اطاعت نہ تابعداری، مولا فرماؤں ہے تینوں بنایا عبادت لئی، پھر حکم فرمایا میرے محبوب دی تابعداری انج کری، جڑی شے دا حکم دے او کر لویں، جڑی شے تو روکن روک جاویں، اللہ تو ڈری۔ خدا دیا بندیا قرآن مجید دیاں اینا گلاں تو اینا آیات بینات تو پتہ لگدا ہے، اے سبق لبدا ہے، درس لبدا ہے کہ بندہ او ہوئی ہے، انسان او ہوئی ہے، مسلمان مومن او ہوئی ہے جیڑا اپنی خواہشات دی پیروی نہ کرے، اپنی مرضی نہ کرے، اپنا نواں راستہ نہ بناوے، بلکہ جڑا راہ اللہ رسول نے متعارف کرایا ہے اپنی زندگی اسی راہ تے گزار دے۔ بے شک سبحان اللہ، نعرہ تکبیر۔ اور ایک گل قرآن نے کی تھی، آیا کیوں ہے، بڑیاں کیوں ہے، منن لئی، اطاعت لئی، تابعداری لئی، موجاں مارن لئی نہیں، مستیاں کرن لئی نہیں، چوریاں ڈکیتیاں زنا شراباں کباباں دے اندر راتاں دن گزارن لئی رب سونے نے تینوں نہیں بنایا، اللہ سونے نے تینوں بنایا ہے۔ وما خلقت الجن والانس الا ليعبدون۔ ترجمہ اقبال دی زبان نال سناؤنا وا، اقبال فرماؤندا نہ تو زمین کے لیے ہے نہ آسمان کے لیے، تو زمین کے لیے ہے نہ آسمان کے لیے، جہاں ہے تیرے لیے تو نہیں جہاں کے لیے، جہاں ہے تیرے لیے تو نہیں جہاں کے لیے۔ ذرا چیندیاں ہو کے آگ سبحان اللہ۔ قوم کیویں ناراض ہوئے، مولویاں نال پکھا بھی ناراض ہویا کھڑا ہو، سیدھا کرے جی انہوں توجہ ہے، ذرا ذوق نال آکھ سبحان اللہ۔ اوے سنگیا اللہ سونے نے اطاعت بندگی منن دا حکم دیتا ہے، ہن جنہاں نے من لیا ہے، گل سمجھی توجہ میرے یار رکھیا جے، جنہاں نے من لیا ہے، جنہاں آکھیا سمعنا وَأَطَعْنَا کہ اسا سن لیا ہے، سن دیا نالی اسا من لیا ہے، او تے نجات پا گئے، او تے درجے بھی لے گئے، او تے
شانہ بھی پا گئے دنیا تے بھی کامیاب ہو گئے اگاں آخرت کے اندر بھی کامیاب ہو گئے اور جنہاں نے نام منیا جڑے لگ گئے غیران دے پیچھے کافران دے پیچھے یہودیاں دے پیچھے جڑے لگ گئے اللہ رسول دے دشمنان دے پیچھے قسم خدا دی کر کے آنا او دنیا چوی ذلیل ہو گئے لے اگاں قبران دے وچ بھی لتر کھان دے ہون گے کھان دے ہون گے تے کھان گے یہ میں نہیں کہہ رہا یہ قرآن حدیث دا فیصلہ توجہ لیجئے فرمائی ان جنہ من لیا جنہ تسلیم کر لیا وہ عزتاں پا گئے وہ عزتاں پا گئے وہ درجے لے گئے وہ شانہ لے گئے تے جنہ نہ منیا وہ اندر دے شیطان بن گئے وہ تھڈو انسانیت دی صفحہ جو ہی نکل گئے اللہ دا قرآن فرماؤں ہے کون لوگ نے جڑے بیکھن دے انسان نے اندر دے شیطان نے جانور نے جانوراں تو ہی بدتر نے یہ کون لوگ نے لہم قلوب لا یفقہون بہا ولہم اعین لا یبصرون بہا ولہم آذان لا یسمعون بہا محبوبہ انہاں دے دل ہے لیکن سمجھ لے نہیں دل رکھ دے لے بول دے نہیں جے دل رکھ دے لے جے تو قرآن تے بھی نہیں بولنا تے پھر منہ نو تالا لا چھڑ بندہ شیر پڑھے تو ساری قوم اٹھ کھلوندی ہے قرآن بندہ پڑھ دا روے نہ دے کرنا دے جون ہی رنگ دے صدقیہ مسلمانہ وہ قرآن تو ود کے کندہ کلام ہی ہے قرآن پڑھیا جاوے تو بولیا کر مولا سونے نے فرمایا دل رکھ دے لیں لیکن سمجھ دے نہیں اکھاں رکھ دے لیں لیکن ویکھ دے نہیں کان رکھ دے لیں لیکن سن دے نہیں ایک کون لوگ نے قرآن مجید نے جنہاں دا تعارف کرایا پہچان کرائی ہے دل ہے وے سمجھ دے نہیں اکھاں ہے نہیں ویکھ دے نہیں کان ہے نہیں سن دے نہیں اے عجیب گل ہے کان بھی ہون بندہ سنے نا اکھاں ہون بندہ ویکھے نا دل ہووے سمجھ بوجھ نہ ہووے قرآن مجید نے جس گل دی طرف اشارہ فرمایا ہے قرآن مجید فرما رہا ہے فرمایا ہے دل رکھ دینے سمجھ بھی رکھ دینے اکھاں رکھ دینے اکھاں نال ویکھ دے بھی ہے کان رکھ دینے کناں نال سن دے بھی ہے لیکن ایک پاسوں سن دے دوجے پاسوں کٹ چھڑ دے ایک پاسوں سنیا دوجے پاسوں کٹ چھڑیا اکھاں نال ویکھیا عبرت نہ حاصل کی تماشا بنا لیا ٹھٹھا بنا لیا مذاق بنا لیا اکھاں نال ویکھ کے مذاق بنا لیا خدا دیا بندیا جی میں آج کل کئی بندے عذاب نو ویکھ کے ٹھٹھا تے مذاق کر رہے ہیں اکھاں نال ویکھ کے بھی مذاق تے ٹھٹھا کر رہے ہیں آ مطلب ہے اکھاں ہے نے ویکھ دے نہیں کان ہے نے قرآن سن دے نے اسلام دے حکام سن دے نے لیکن جدو منن دی واری آوندی ہے پھر بھج جاندے نے نس جاندے نے پھر کہندے نے چشتی سخت نے انہاں دی گلاں سخت نے کون منے کون چلے جیڑا چلے او برادری تو بھی جاوے او محلے تو بھی جاوے او بال بچیاں تو بھی جاوے او پیراں تو بھی جاوے او سارے اے دو نمبر پیراں دی گل پیا کرنا وا وگرنا جڑے اللہ دے ولی نے
اوے خدا دیا بندیا کوئی بابے فرید ورگا ہوے انہاں دی جُتی ساڈے سراں دا تاج لیکن جدو یہو جہا درس دینے سبق دینے پھر بھج جاندے نے پھر اے نہیں سمجھتے اے قرآن دی گل ہے حدیث دی ہے اے رسول دی گل ہے یا رب دی گل ہے پھر اے ہوئی کہندے نے مولویاں دیاں گلاں نے خدا دیا بندیا قرآن نے جڑی گل سمجھائی ہے دل ہووے بندہ جان بوجھ کے اس پاسے آوے نہ مننے نہ اکھا ہووڑ ویکھ کے عبرت نہ لوے کن ہووڑ سن کے دل وچ تھا نہ دے قرآن فرماؤں دے اے ہو جائے بندے جانوراں وانگوں نے بلکہ اولا تو ہی گئے گزرے نے سبحان اللہ سبحان اللہ جانور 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 وہ جنگل دے وچ کنے جانور ہوندے مولا سونے نے ایک دا نام نہیں لیا کل انعام جانور نے بل ہم مضل بلکہ جانوران تو بھی کیا گزرے لیں توجہ لیں جو فرمائی ونڈ میں جڑے تینوں کیا سی نا بڑی وڈی ونڈ قرآن نے جڑی کر دیتی ہے نا قسم خدا دی کر کے نا بس انتہا ہے بول دے لیں یہ درمد نالاک سبحان اللہ ہون جیڑا قرآن والے کان رکھے اکھاں رکھے نگاہ رکھے دل دماغ اللہ دے قرآن رسول اللہ دے دین والے رکھے او درجے پا جاندہ اچھے او دا مقام فرشتیاں تو بھی ود جان رہی اور جیڑا اللہ دا قرآن قرآن سنے ادھر سن کے ادھر کٹ چھڑے اکھاں نال ویکھے عبرت حاصل نہ کرے دل رکھدا ہوے رب دی معرفت رسول دی محبت دا او دے دل وچ دیوانہ بندا ہوے قرآن فرماوندا ہے اے لوگ جانوراں دی طرح نے بلکہ انہاں تو بھی گئے گزرے نے خدا دیا بندیا عجیب گل ہے بندے دی شکل انساناں والی ہوے اندر دا جانور ہووے اندر دا سپ ٹھواں ہووے خدا دیا بندے آئے گل پھبدی نہیں جے بندہ اتوں ویکھن دا انسان ہووے پھر اندر بھی دولت ایمان ہووے اللہ اکبر کبیرہ وہ سمجھ آئی جے کوئی نا یہ گلاں تھا چھڈیاں نے تے اج ویکھتے سہی ساڈے نال بندا کی پیا سچی دس ساڈا کوئی ایک کام بھی بندے دے پتراں نال ہے او ایک کام دس دیو جڑا اساں اپنی زندگی چ رسول اللہ دی شریعت دے مطابق کردے ہو بھی کوئی ایک دس دے یار بول دے نہیں یہ اچھا کم ایک کوئی نہیں مسلمان اسائیں مسلمان بھی بنے پھرنے آتے عاشق بھی بنے پھرنے آتے خالی لوگوں نو بکھان واسطے اساں سارا کچھ بنا لیا اپنے ڈھڈ نو دین ایمان سارا کچھ ڈھڈ دنیا دی خاطر دین ایمان دا سودا کر بیٹھے نوکری تنخواہ لالچ دنیا دا مال و زر اے لے کے دین ایمان عزت غیرت ہر شے فارغ ہو کے بہ گئے ہیں اتو دعویٰ پہ کرنے ہیں جی اسا عاشق رسول بھی ہیں اسا مسلمان بھی ہیں اسا مومن بھی ہیں خدا دیا بندیا ایمان ایڈا سوکھا ہوندہ نا عشق و محبت ایڈی سوکھی ہوندی نا تے صحابہ کرام کدی اپنیاں گردناں تلواراں ہیٹھ نہ رکھ دے